اچھا، ایہہ جیہڑی ساڈیاں شاعرات نیں، خواتین نیں، جی۔ اوہناں دے حوالے نال خاص کر جدوں ساڈے شاعر لوک، مرد حضرات اکٹھے ہوندے نیں، بہتا انج کیوں سوچدے آ، فلاں بی بی نہیں لکھدی، ایہنوں اوہ لکھ کے دیندا تے ایہنوں اوہ لکھ کے دیندا تے ایہنوں اوہ لکھ کے دیندا۔ جی۔ ایہدے پچھے ایہہ آ، ایہدے پچھے اوہ آ۔ تسی ایہہ کیویں ویکھدے او؟ میں ایہنوں اس طرح دیکھدی آں کہ دیکھو، کوئی وی عورت نوں ہو سکدا تسی تھوڑا جیہا شروع چ، تھوڑا جیہا تسی اوہنوں سٹارٹ کیتا ہونا۔ جی، جی، جی۔ اوہنوں دسیا ہونا کہ اس طرح نہیں، اس طرح۔ اوہناں تھوڑا کسے مرد نے وی فائدہ لیا ہووے۔ مرد نے وی، مرد وی تے عورتاں کول لیندے آ نا فائدے لکھن۔ بلکہ اللہ معاف کرے، ساڈی شاعرہ سی ریحانہ کنول، بہت اچھی جینوئن شاعرہ، جیہنے بہت سارے شاعر بنائے۔ جی، جیہنے بہت سارے شاعر بنائے، جیہنے بہت ساری شاعرات بنائیاں۔ اور بعض دفعہ اوہ مینوں خود کہندی سی، صفیہ، لوک لکھوا لیندے آ، لیکن نا پیمنٹ نہیں کردے ٹائم تے۔ اچھا۔ تسی ایہہ دیکھو، لیکن میں لیک آؤٹ نہیں کروں گی اوہ نام، لیکن جیہڑی خواتین دے اوپر نام جاندا۔ ہن کئی دفعہ اس طرح وی ہوندا، جیہڑے دیکھو مرد حضرات لکھ کے دیندے نا، اوہ لکھن لگے شاید احتیاط نہیں کردے کہ اوہ اک ہی غزل لکھ کے دو شاعرات نوں دے دیندے آ، تے فیر بعض دفعہ تن شاعرات نوں وی دے دیندے آ، جدوں پڑھیاں جاندیاں تے فیر اوہ لڑائی۔